حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گرمیاں جو فلودا کھا رہے اچانک ایک منگتا آیا آپ نے فلودا منگتے نو دے دیتا منگتا فلودا کھا رہے آو کہنے والے نے عرض کی دی لجپالا او تے فقیر جیا بندہ آئے انو روٹی دا سکا ٹکر بھی دے دے ہوگے راضی ہو جائے گا تسی انو فلودا کھلا رہے ہو انو کی پتا وے فلودا کی نعمت ہے حضرت عمر فاروق ری آنکھا دیا تھوڑی آگے فرمایا انو تے نہیں پتا فلودا کی ہوندے پر جیدی راہ بھی جو دیتے انو تے مرے